اج ساڈے انتہائی مخلص دوست اور پیر بھائی محترم شکیل عمر صاحب سیالوی انہوں دے والد گرامی حضرت علامہ مولانا حافظ محمد بخش صاحب سیالوی رحمت اللہ علیہ آپ دا وصال ہو گیا۔ اج نماز جنازہ سی انہوں دی دعا ہے اللہ تعالیٰ اج دے مقدس دن دی برکت نال اللہ کریم آقا نعمت حضور تاجدار ختم نبوت احمد مجتبیٰ محمد ربی صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دے صدقے مرحوم دی بخشش فرمائے، مغفرت فرمائے، درجات نو بلند فرمائے، اور اللہ تعالیٰ ہمیشہ واسطے جس طرح انہوں نے دین دی خدمت کی تھی شانوں بھی دین دی خدمت دی توفیق عطا فرمائے۔ پچھلے جمعۃ المبارک تے قابیل اور حابیل دے درمیان جو معاملات ہوئے، پھر معاملہ طے پایا کہ دونوں اللہ دی بارگاہ دے اندر قربانی پیش کرن گے، جس دی قربانی قبول ہو گئی اس دے حق دے اندر فیصلہ ہوئے گا۔ تو قابیل نے اپنی کھیتی دی گھٹیا ترین فصل یعنی جیڑی انتہائی ناقص غلہ ہے سی اس نو اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا، اور حابیل نے اپنے ریوڑ دے وچوں جڑا سب تو عمدہ جانور ہے سی، چنگا جانور سی، سونا جانور سی، موٹا تازہ، اس نو اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا۔ تو مالک نے حابیل دی قربانی نو قبول فرمایا، اور قابیل دی اس ردی غلے نو اللہ نے ردی فرما دیتا، اس نو قبول فرمایا نہیں۔ تو اس حوالے نال پچھلے جمعۃ المبارک تے کچھ باتاں میں گوش گزار کیتیاں سن خدمت تواڈی دے اندر۔ اج اسے سورہ المائدہ دے اگلی کچھ آیات دی تفسیر بیان ہوئی بھی، دعا ہے اللہ تعالیٰ میری زبان دے کلمۃ الحق جاری فرمائے۔ اللہ کریم نے ارشاد فرمایا فَكَأَنَّمَا قَتَلَ النَّاسَ جَمِيعًا، جس نے ایک جان نو بغیر کسی وجہ دے قتل کیتا تو اس نے گویا پوری انسانیت دا قتل کیتا۔ وَمَنْ أَحْيَاهَا فَكَأَنَّمَا أَحْيَا النَّاسَ جَمِيعًا، اور جس نے کسی ایک انسان نو بچایا گویا کہ اس نے پوری انسانیت نو بچا لیا۔ اس مقام تے اساں پچھلے جمعۃ المبارک تے ختم کیتا سی۔ اگے اللہ تعالیٰ ارشاد فرماندے وَلَقَدْ، بے شک جاءتہم رسلنا بالبینات، بنی اسرائیل ول ساڈے رسول آئے، ساڈے پیغمبر آئے کس چیز نال؟ بالبینات، معجزے تے روشن دلیلاں لے کے۔ بنی اسرائیل ول ساڈے رسول تشریف لے آئے، اور خالی نہیں آئے، روشن دلیلاں اور معجزات نو لے کے آئے۔ فرمایا ثم ان کثیرا منہم بعد ذلک فی الارض لمسرفون، انہیں معجزات انہوں نے دیکھے بنی اسرائیل والیاں نے، روشن دلیلاں ویکھیاں، اس دے باوجود انہاں دے وچوں کثرت تعداد انہاں لوگاں دی سی بعد ذلک فی الارض لمسرفون، جڑے زمین تے زیادتی کرن والے سن۔ یعنی اس دے باوجود اللہ فرماندے سی رسول بھیجے، لیکن اس دے باوجود انہاں زیادتی کی اور زمین تے فساد پھیلائے۔ اللہ تعالیٰ کے ارشاد فرماندے فرمایا انما جزاء الذین یحاربون اللہ ورسولہ ویسعون فی الارض فسادا، فرمایا انما، بیٹھ جاؤ بھئی، انما بے شک جزاء الذین یحاربون اللہ ورسولہ،
اللہ، او لوگ جڑے اللہ اور اس دے رسول دے نال لڑدے نے، اللہ رسول دے نال لڑدے نے۔ اس آیا کریمہ دا شان نزول وے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر قبیلہ بنو اورینا دے کچھ لوگ آئے مدینہ شریف دے اندر تے آ کے ہو گئے بیمار، یعنی مدینہ طیبہ دی فضا انہوں نے چنگی نہ لگی۔ وہ فضا جتھے بیمار جائے تو تندرست ہو کے واپس آئے، لیکن انہوں نے چنگی نہ لگی۔ آقا علیہ السلام نے فرمایا جاؤ مدینے تو باہر اتھے چرواہے صدقے دے اونٹ چرا رہے نے، جا کے انہوں دا دودھ پیو تے انہوں دا پیشاب پیو۔ بھئی جنہوں نے مدینے دی فضا راس نہ ہے پھر موتر ہی پی نہ، جا کے پیشاب پیتا دودھ پیتا تے جان لگیا پتہ کی کیتا، او جڑے چرواہے سن اونٹاں نو چران والے انہوں نے قتل کیتا، حملہ کر کے انہوں نے قتل کیتا، اور جتنے اونٹ سن ضبط کر کے اپنے نال لے گئے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ہن پیچھے ایک لشکر بھیجا، حضور کا دل زخمی ہویا نا، کیونکہ غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے حملہ کر کے او غلام جڑے انتہائی غریب سن اور اونٹاں دے نگہبان سن، چرواہے سن، حضور علیہ السلام نے انہاں دی جنہاں دی ڈیوٹی لگائی سی انہاں نو قتل کر دیتا۔ آقا صلی اللہ علیہ وسلم نے پیچھے ایک لشکر بھیجا، فرمایا اس نے پکڑ کے لے کے آؤ۔ جب پکڑ کے لے آندا گیا تو پھر انہاں دے اکھاں دے اندر سیسا پگھلایا گیا، اور انہاں نو اسی طریقے اگے اللہ ارشاد فرماندے جس طرح انہاں نو سزا ملی، اللہ ارشاد فرماندے فرمایا انما جزاء الذین یحاربون اللہ ورسولہ ویسعون فی الارض فسادا ان یقتلوا او یصلبوا او تقطع ایدیہم۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا او لوگ جڑے اللہ رسول دے نال لڑائی کر دے نے، وَيَسْعُونَ فِي الْأَرْضِ ملک دے اندر فساد کر دے پھر دے نے، انہاں دا بدلہ اے وے اَن يُقَتَّلُوا انہاں نو قتل کر دیتا جائے، او يُصَلَّبُوا یا انہاں نو پھانسی تے لٹکا دیتا جائے، سولی دے دیتا جائے، او تُقَتَّعَ أَيْدِيهِمْ یا انہاں دے ایک سائیڈ والے ہتھاں نو قتل کی یعنی کٹ دیتا جائے، وَأَرْجُلُهُم مِّن خِلَافٍ أَوْ يُنْفَوْا مِنَ الْأَرْضِ یا انہاں دی دوسری سائیڈ دے پیر کٹ دیتے جان، أَوْ يُنْفَوْا مِنَ الْأَرْضِ یا زمین دے کولوں دور کر دیتے جان۔ کی مطلب؟ آقا علیہ وسلم نے انہوں نے قتل کروایا، انہوں نے ہاتھ پیر کٹوا دیتے، یعنی ایک سائیڈ دے ہاتھ اور دوسری سائیڈ دے پیر، اور فرمایا او ینفوا من الارض، چوتھا فرمایا یا انہوں نے جلا وطن کیتا جائے، یعنی اپنی زمین تو اپنے علاقے تو دور کر دیتا جائے، جس دی جدید ایک شکل ساڑھے ملک پاکستان یا دیگر ممالک دے اندر ہے کہ انہوں نے قید کر دیتا جاتا ہے، اپنے گھر تو جدا کر کے، اپنے علاقے تو جدا کر کے، اپنے شہر تو جدا کر کے انہوں نے قید کر دیتا جاتا ہے۔ او ینفوا من الارض انہوں نے جلا وطن کیتا جائے، اپنے وطن چو کڑ دیتا جائے۔ ڈاکو ڈاکا مارے تو اس دی اسلام دے اندر سزا کی ہے، اس دا ہاتھ کٹ دیتا جائے۔ اللہ ارشاد فرماندا ہے ان یقتلوا او یصلبوا، ڈاکو اگر ڈاکا ڈالے، کسی دا مال ہڑپ کرے اور ڈاکا ماردیاں کسی نو قتل بھی کر دے تو پھر اس نو کی کرنا ہے؟ اگر اکیلا قتل کیتا ہے ڈاکا نہیں ماریا تو فرمایا ان یقتلوا او یصلبوا، پھر اس قاضی نو چاہیے کہ حالات دے مطابق، اس دے جرم دے مطابق یا اس نو قتل کرے یا اس نو سولی تے لٹکا دے۔ اور اگر ڈاکو نے چوری بھی کیتی ہے، یعنی ڈاکا بھی ڈالے، مال بھی اتھوں لٹ کے لے گئے، اگر تو صرف اس نے ڈاکا نہیں ڈالیا، صرف قتل کیتا ہے تو پھر اس کی سزا قتل ہے، اور اگر قتل بھی کیتا ہے ڈاکا بھی ڈالے تو پھر اس نو قتل بھی کیتا جائے گا، او تو
ایدیہم، اس دا ہاتھ بھی کٹیا جائے گا۔ پہلی دفعہ تو اس دا ہاتھ کٹیا جائے گا، اگر ڈاکو پہلی دفعہ ڈاکہ مار دے، چور پہلی دفعہ چوری کر دے، اس دا ایک ہاتھ کٹ دیتا جائے گا۔ جدو دوسری دفعہ کیتا جائے کردا ہے چوری یا ڈاکہ مار دے تو پھر کی کرنا ہے؟ اللہ ارشاد فرماندا ہے وَأَرْجُلُهُم مِّن خِلَافٍ، ایک سائڈ دا دا ہاتھ کٹیا گیا، ہن دوسری سائڈ دا پیر کٹ دینا۔ کتنی بڑی اور سخت سزا ہے۔ ایک معاشرے دے اندر اگر ایک ڈاکو نو ایسی سزا دے دیتی جائے تو میرا خیال ہے معاشرہ امن دا گہوارہ بن جائے۔ میں تو پڑھیا سی نا تو تواڈے چ کچھ بزرگ جڑے، بلکہ بہت سارے ساتھی بیٹھے ہوں گے جنہوں نے جنرل ضیاء الحق دا دور دیکھا اپنے ہوش و حواس دے اندر۔ دستے نے بزرگ کے دھوبی گارڈ دے قریب ایک قاتل نو، ایک مجرم نو سرے عام پھانسی تے لٹکایا گیا سی۔ کیوں جی کسی نو یاد ہے؟ تو دستے نے کئی منتھ، کئی مہینے، پھر اس تو بعد کوئی قتل نہیں سی ہویا۔ اس دی ریزن اور وجہ کی جدوں مجرم نو قانون دے مطابق، شریعت دے مطابق بر وقت سزا دیتی جائے، قانون دا صحیح نفاذ ہو جائے تو پھر جرم وددے نہیں، جرم گھٹ جاندے نہیں۔ اور اگر قانون اور عدلیہ اپنا صحیح کام نہ کرے، عدلیہ بھی سیاست دانہ دے بھیڑ دے اندر گم ہو جائے اور سیاسی فیصلے شروع کر دے تو پھر یاد رکھنا جدوں قاضی کرپٹ ہو جائے گا تو پھر معاشرہ سنور سکدا نہیں۔ معاشرہ ادوں ہی امن دا گہوارہ بنتا ہے جدوں قاضی ٹھیک ہو جائے، قاضی درست ہو جائے۔ ساڈے تو ایتھے حالات نے کہ قانون بھی دو نے، امیراں واسطے اور ہے، غریباں واسطے اور ہے۔ جرم کس وقت بڑھتا ہے؟ جدوں غریب نو دبایا جاندا ہے، فقط اس بنا تے کہ امیر کولوں پیسہ لے لیا، غریب نو دبا دیتا، پولیس نے دبا دیتا، کسی اور جگہ تے دبا دیتا گیا، تو پھر غریب اپنی حدود نو کراس کر دے، وہ کہندا ہے یار میں اتنا ہی ماڑا تو پھر کیوں نہ میں کھل کے جرم کراں۔ تو جرم نو اگر مٹانا ہے تو پھر قانون دونوں واسطے ایک جیسا بنانا پڑے گا۔ اللہ کی ارشاد فرماندا ہے وَأَرْجُلُهُم مِّن خِلَافٍ، یا اس دا دوسری سائڈ دا پاؤں کٹ دیتا جائے، او يُنفَوْا مِنَ الْأَرْضِ، یا قاضی پھر حالات دے مطابق فیصلہ کرے تو اس نو اگر پھر بھی باز نہیں آندا تو اس نو قید کر لے یا اس نو اپنے ملک دے وچوں دور کر دے، دفع کر دے۔ اللہ تعالیٰ نے اگے ارشاد فرمایا ذَلِكَ لَهُمْ خِزْيٌ فِي الدُّنْيَا وَلَهُمْ فِي الْآخِرَةِ عَذَابٌ عَظِيمٌ۔ فرمایا ذَلِكَ لَهُمْ خِزْيٌ فِي الدُّنْيَا، اے انہاں دے ہاتھ کٹ دینا ڈاکواں دے، انہاں دے پیر کٹ دینا یا انہوں نے سولی تے لٹکا دینا، ذالک لہم خزی فی الدنیا، اے دنیا دے اندر انہوں دے واسطے رسوائی ہے۔ بھئی کوئی ہاتھ کٹے نال جدوں پھردا ہوئے گا پنڈ دے اندر تے کوئی آکھے، پوچھن والا پوچھے گا خیر تے آئی تیرا ہاتھ کیویں کٹیا گیا، تو اے تے نہیں نہ کہہ سکدا کہ میرا ہاتھ مشین ٹوکے چ آ گیا سی۔ بھئی وہ نہیں دسے گا تو سجے کھبے کوئی نہ کوئی دس دے گا اے وہی ہے جنہیں فلان دے گھر ڈاکہ ڈالیا سی تے قاضی نے اس دا ہاتھ کٹ دیتا ہے۔ یاد رکھنا یہ سزاواں دینیاں کسی فرد واحد نو اس دی اجازت، یہ صرف ریاست دی ذمہ داری ہے۔ اگر کل نو کوئی اٹھ کے کہے کہ جناب قرآن کہہ رہے تو میں خود سزا دینا، تو اس دی اجازت دیندا اسلام نہیں، ریاست دی ذمہ داری، جس نو چاہے سزا دے جس نو چاہے چھوڑ دے۔ تو اللہ تعالی ارشاد فرماندا ہے فِل وَلَهُمْ فِي الْآخِرَةِ عَذَابٌ عَظِيمٌ، فرمایا اے تے عذاب انہاں واسطے دنیا دا تے آخرت دے اندر بھی اللہ نے انہاں واسطے ڈاڈا عذاب تیار کر رکھا ہے۔ اور جڑے لوگاں دے مال تے ڈاکہ ڈال دے نے، لوگاں دی جمع شدہ پونجی نو ایک پل دے اندر اٹھا کے غائب کر دیندے نے، اللہ ارشاد فرماندے دنیا تے عذاب تو ہے ہی، لیکن آخرت دے اندر بھی بہت بڑا انہاں دے واسطے عذاب تیار ہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اِلَّا الَّذِينَ تَابُوا مِن قَبْلِ أَن تَقْدِرُوا عَلَيْهِمْ، تے جے کوئی ڈاکو ڈاکہ مارے پولیس دے پکڑن تو پہلے پہلے، بادشاہ وقت اور ریاست دے پکڑن تو پہلے پہلے اللہ دی بارگاہ چ سچے دل نال توبہ کر لے، مال بھی واپس کر دے، توبہ بھی کر لے، تو اللہ ارشاد فرماندا ہے اِلَّا الَّذِينَ تَابُوا، او جن نے توبہ کر لی، من قبل ان تقدروا علیہم،
اس وقت تو پہلے کہ پولیس اس نو قابو کر دی، تو فرمایا فَاعْلَمُوا أَنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا اگر اس نے پولیس دے آن تو پہلے اپنے آپ دے کول اپنے آپ نو اصلاح دے ول لے گیا، اپنی اللہ دی بارگاہ دے اندر توبہ کیتی، جا کے سائیاں دا مال سائیاں نو واپس کیتا، فرمایا اللہ دی بارگاہ دے اندر توبہ بھی کر لئی، فَاعْلَمُوا جان لو ان اللہ غفور الرحیم، اللہ بخشن والا ہی بڑا ہی مہربان ہے۔ ڈاکو ایسی لیکن ہن میں توبہ کر لی، میں کہ یا اللہ ہن بچا لے، پہلی باری سی کہ میں بدنام ہو جاواں گا، میرے مولا میری بڑی عزت ہے، یا اللہ مینوں بچا لے، تے سائیاں دا مال بھی چپ کر کے سائیاں نو واپس کر دیتا۔ اللہ فرماندا ہے ہن اللہ بخشن والا ہے، او چاہے تے اس دے سارے گناہاں نو معاف فرما دے۔ اچھا ایتھے ایک گل یاد رکھنا، قصاص معاف نہیں ہوندا، قصاص اگر اللہ قصاص معاف نہیں فرماندا، قصاص لینا ایک کام کہنا دے جنہاں دا قتل ہویا ہے، یہ حقوق العباد دا معاملہ ہے، او معاف کرن گے تو مالک معاف فرمائے گا، او معاف نہیں کرن گے تو اللہ بھی معاف فرماندا نہیں، ہاں او معاف کر دیں تو مالک بھی معاف فرما دے گا۔ اللہ رب العزت نے اگے ارشاد فرمایا، اگلا رکوع سورہ المائدہ دا شروع ہو چکے ہیں، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، فرمایا یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، اتقوا اللہ، اللہ دے کولوں ڈرو، اللہ دے کولوں ڈرو، اللہ کولوں ڈرو، اللہ کولوں ڈرو۔ اے ایمان والیو اگر کسے وقت زبان دے وچوں جھوٹ بولن لگیو تے اللہ دے کولوں ڈرو، کسے دی ماں بہن بیٹی دے ول بدنگاہی نال ویکھن تو پہلے اللہ دے کولوں ڈرو، چوری کرن ویلے اللہ دے کولوں ڈرو، چوری کرن تو پہلے اللہ دے کولوں ڈرو، ڈاکے دا ارادہ کر بیٹھے ہو تے اللہ دے کولوں ڈرو، کسے دے حقوق نو پامال کرن تو پہلے اللہ دے کولوں ڈرو، مال تجارت بیچ رہے ہو یا خرید رہے ہو اس معاملے دے اندر بھی اللہ دے کولوں ڈرنا ہے، دکان تے بیٹھے ہو سودا سلف بیچ رہے ہو اللہ دے کولوں ڈرو، فرمایا ہر معاملے دے وچ اللہ دے کولوں ڈرو، صرف اس مقام تے نہیں اللہ تعالیٰ نے ایک اور مقام تے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، فرمایا اے ایمان والو اللہ کو ڈرو، کونوا مع الصادقین، جھوٹیاں دی سنگت چ نہ بیٹھے آ جے، کونوا مع الصادقین، اوئے جے جھوٹیاں دی سنگت وچ بیٹھو گے تے ایک دن ہو سکدا ہے تسی بھی جھوٹ بولنا شروع کر دیو، بد دیانتاں بے ایماناں دی سنگت وچ بیٹھو گے تے ہو سکدا ہے تواڈے تے بھی انہاں دا رنگ چڑھ جائے، نہ نہ انہاں دی سنگت وچ نہیں بننا، کونوا مع الصادقین، سچیاں دے سنگ ہو جاؤ، کنہاں دے سنگ ہو جاؤ؟ سچیاں دے سنگ ہو جاؤ، یعنی آقا علیہ السلام نے ارشاد فرمایا اگر ایک قوم جڑے اساں پھر رہے ہیں نا، فرمایا اگر یہ توبہ کرنا چھڑ دیں تو اللہ نئی مخلوق پیدا کرے گا، اگر اساں توبہ کرنا چھڑ دئیے اللہ سارے نو ختم فرما کے ایک نئی مخلوق پیدا فرمائے گا جڑی اللہ دی بارگاہ وچ توبہ بھی کرے گی، یعنی بعد از گناہ اللہ دے کولوں توبہ کرنا اے مالک نو بڑا پسند ہے، تے اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے لا تقنطوا من رحمت اللہ، او دی رحمت دے کولوں نا امید نہیں ہونا، ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ دی رحمت دے کولوں کسے ویلے بھی نا امید نہیں ہونا، ان اللہ یغفر الذنوب جمیعا، اللہ ایڈا مہربان ہے تے بڑیاں بڑیاں گناہاں نو معاف فرما دیندا ہے، بڑا مہربان ہے، بڑا مہربان ہے، بڑے بڑے گناہاں نو اللہ بھی مہربان ہے تے میرے حضور بھی مہربان ہے، اللہ مہربان ہون چ کسے دا محتاج نہیں، ہن فرق سمجھو، مطلب کوئی کل نو آکھے
کہ اللہ بھی مہربان تے حضور بھی مہربان، شرک ہو گیا؟ نہیں، اللہ مہربان ہون چ کسے دا محتاج نہیں، وہ ذاتی مہربان ہے۔ تے لجپال آقا صلی اللہ علیہ وسلم مہربان ہون دے وچ اللہ دے محتاج نے۔ کس دے محتاج نے؟ اللہ دے۔ نبی کریم علیہ السلام بھی مہربان، اللہ بھی مہربان۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا قیامت والے دن شفاعتی لأہل الکبائر من امتی، فرمایا میری شفاعت او لوگ جڑے صاحب ایمان ہون گے صاحب ایمان، لیکن گناہ انہاں دے کولوں بڑے بڑے ہو گئے ہون گے، میری عزت و ناموس تے پیرا بھی دیندے ہون گے۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا شفاعتی لأہل الکبائر من امتی، فرمایا قیامت والے دن میں بڑے بڑے گناہگاراں دی اللہ دی بارگاہ دے اندر شفاعت کراں گا، میں اللہ دی بارگاہ دے اندر سفارش کراں گا، یا اللہ یہ پاویں گناہگار سن، گناہ ہوئے نہیں، پر مولا جدوں تیرے یار دی عزت دی واری آندی سی نا تے چاہ دی پیالی تے بک نہیں سی جاندے، مولا جدوں اہل بیت اطہار صحابہ دی ناموس دی باری آندی سی تو غداری نہیں سی کردے، گناہگار ضرور سن پر تیرے دین دے غدار نہیں سن، گناہگار سن لیکن دین مصطفیٰ دے غدار نہیں سن۔ تو اللہ دے حبیب علیہ السلام نے فرمایا کہ میں انہاں دی بخشش اللہ دی بارگاہ دے اندر کرواواں گا۔ تو توبہ کرنا اللہ نو بڑا پسند ہے۔ اگے اللہ تعالی ارشاد فرماندے، فرمایا وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ، اللہ ول پہنچن واسطے وسیلہ تلاش کرو، او دا قرب پان واسطے، اللہ دے قریب ہون واسطے وسیلہ تلاش کرو۔ وسیلہ کی؟ یا تو انسان کثرت نوافل ادا کرے، صدقہ و خیرات بھی وسیلہ ہے، نماز پڑھنا بھی وسیلہ، درود و سلام بھی اللہ دے قریب ہونے کا ایک وسیلہ ہے۔ اسی طریقے غریب پروری کرنا، غریباں تے مہربانی کرنا، یہ بھی اللہ ول پہنچن کا ایک وسیلہ ہے۔ اور پھر اسی طریقے دے نال حضور نبی اکرم صلی اللہ علیہ وبارک وسلم دی ذات اقدس تے کثرت نال درود و سلام پڑھنا، اور آقا نعمت صلی اللہ علیہ وسلم نال محبت کرنا، اولیاء کاملین دے قرب دے اندر بیٹھنا، اولیاء کاملین نال محبت کرنا، اہل ایمان نال محبت کرنا، اہل اسلام نال محبت کرنا، اے بھی اللہ ول پہنچن دا ایک وسیلہ ہے۔ تو فرمایا وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ، او دے ول وسیلہ تلاش کرو، لبو وسیلہ۔ اچھا ایتھے جدوں اساں دعا کرنے نا بعض اوقات عرض کرنے مالک تینوں فلاں دا وسیلہ پیش کرنے ہیں، یا اللہ مہربانی کر دے، تو ساڈے کچھ دوست کچھ بھائی شدت پسندی دا مظاہرہ کردیاں فوراً سانو مشرک کہہ دیندے نے۔ پھر رب کول پہنچن دے واسطے بھی کسی وسیلے دی ضرورت ہے؟ میں کہ میں تو نہیں کہہ رہا، اللہ اپنے قرآن سے خود کہہ رہے وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ، او دے ول وسیلہ ڈھونڈو، وسیلہ تلاش کرو۔ اے میرے حد اندر بخاری شریف، امام الانبیاء تاجدار ختم نبوت حضور احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم دے صحابی حضرت سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا زمانہ خلافت، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دور وچ قحط پہ گیا۔ کیوں ہویا؟ قحط یعنی بارش نہیں ہوئی، جی میں آج بارشاں نہیں ہو رہی ہیں، دعا کرو اللہ باران رحمت عطا فرمائے۔ قحط پہ گیا اور بارش نہیں سی ہو رہی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چچا کی کریا کردے سن؟ حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماندے نے ان عمر بن الخطاب رضی اللہ عنہ کان اذا قحط استسقى بالعباس بن عبد المطلب فقال اللهم إنا كنا نتوسل إليك بنبينا فتسقينا۔
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ الصلوۃ والسلام دے چچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نو قریب کر دے سن، اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھا کے دعا کر دے سن، اللہم انا کنا نتوسل الیک بنبینا، اے اللہ پہلے اساں تیرے نبی دے وسیلے نال دعا کرنے سا تیری بارگاہ دے اندر جدوں بارش نہیں سی آندی فتسقینا، تو بارش عطا کرنا سے، وَإِنَّا نَتَوَسَّلُ إِلَيْكَ بِعَمِّ نَبِيِّنَا فَاسْقِنَا، یا اللہ ہن اساں تیری بارگاہ دے اندر نبی دے چاچے دے وسیلے نال دعا کرنے آ ساڈے تے بارش نازل فرما دے۔ بس میرے دوستا غور کر دے جانا، جیڑے شدت پسندی دا مظاہرہ کر دے نے ایک پل دے اندر اہل اسلام نو کلمہ گو مسلماناں نو مشرک کہہ دیندے نے، یاد رکھنا کائنات دے اندر شرک تو بڑی کوئی گالی نہیں، کسے نو مشرک کہہ دینا ماں بہن دی گالی چھوٹی، باپ دی گالی چھوٹی، بھائی دی گالی چھوٹی، دیاں دی گالی چھوٹی، کسے نو مشرک کہہ دینا اس روئے زمین دے اوپر سب تو بڑی گالی ہے۔ سانو مشرک کہن والے ہو، اللہ دا قرآن خود اعلان کردا ہے وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ، او دے ول پہنچن واسطے، او دا قرب پان واسطے وسیلہ تلاش کرو۔ اے میرے ہاتھ دے اندر بخاری شریف موجود ہے، سعودی عربیہ مکتبہ دارالسلام دا چھاپا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے خلیفہ ثانی حضرت عمر فاروق رضی اللہ عنہ، کیا او نہیں سن جان دے اللہ ڈائریکٹ بھی سن دے، جان دے او بھی سن اللہ ڈائریکٹ سن دے، لیکن اے جان دے سن وسیلہ مصطفیٰ نال جلدی سن لیندا ہے۔ اللہ اکبر یا رسول اللہ تو میرے دوستا غور کر دے جانا، نانا پل بھر دے اندر کسے نو مشرک نہ کہو، فتنے نہ پھیلاؤ، امت مسلمہ دے اتحاد نو پاش نہ کرو۔ اے بخاری شریف دے اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے خلیفہ ثانی 5 لاکھ مربع میل دے کلے حکمران تاجدار عدل و انصاف جنہاں دا سایہ ویکھ کے بھی شیطان دوڑ جاندا سی، او اللہ دی بارگاہ دے اندر دعا کر دینے ان و انا نتوسل الیک بعم نبینا فاسقنا، یا اللہ ہن اساں تیرے نبی دے چاچے حضرت عباس دے وسیلے نال دعا کرنے آ بارش عطا کر دے۔ تو پھر بارش ہوئی کہ نہیں؟ بولیے۔ حضرت انس بن مالک فرماندے نے فیسقون، بارش ہو گئی۔ کی ہویا بارش؟ اے تو سی صحیح بخاری شریف، اور دوسرا صحاح ستہ دی عظیم کتاب سنن ابن ماجہ دے اندر حدیث پاک موجود، حضرت عثمان بن حنیف رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دے زمانہ پاک دے اندر ان رجلا دریر البصر اتى النبی صلی اللہ علیہ وسلم، ایک نبینا بندہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس کے اندر حاضر ہویا اور عرض کر دے آ کے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فقال ادعو اللہ لی ان یعافینی، فقال ان شئت اخرت لک وہو خیر، آ کے عرض کر دے یا رسول اللہ میری بنائی واسطے دعائی کر دے اللہ دی بارگاہ۔ صحابہ جان دے سن بارگاہ مصطفیٰ او بارگاہ اور جتھے پیدائشی نبینے اگر آ جان حضور دعا کر دین یا حضور دعا دا حکم دے دین تے اللہ نبینیاں نو بھی بنائی عطا فرما دیندا ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا فقال ان شئت اخرت لک وہو خیر، فرمایا کی خیال ہے اس دعا نو مؤخر نہ کر دیاں، وہو خیر، تیری بہتری اے دے وچ ہے۔ کی مطلب بھی اس دعا نو قیامت والے دیہاڑے واسطے تیرے واسطے سنبھال کے نہ رکھ لئیے، وہو خیر، اے دے وچ تیری بہتری ہے۔ عرض کر دے وَإِن شِئْتَ دعوت، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے حق دے اندر دعا کر دیو، تسی دعا کر دیو سونیا، میرا وجدان کہہ دے
کہ او صحابی رسول پتہ کی سوچتے ہوں گے، سونے ابو بکر بھی صبح شام تواڈے مکھڑے دا دیدار کرتے نے، بلال دیدار کرتے نے، عمر دیدار کرتے نے، عثمان دیدار کرتے نے، حضرت مولا مرتضیٰ دیدار کرتے نے. سونے میں تواڈیاں مٹھیاں مٹھیاں خوشبوواں تے لینا، پر انہاں اکھاں نال چہرے مصطفیٰ دا دیدار تے نہیں نہ ہوندا. سونے اکھاں دیو، اللہ دی بارگاہ چ اکھاں لے کے دیو، میں دیدار مصطفیٰ کرنا چاہنا. اس کو دیکھا جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے، اس تبسم کی عادت پہ لاکھوں سلام. میرے آقا علیہ السلام نے پھر کس طرح مرہم رکھیا؟ آقا علیہ السلام نے یہ نہیں فرمایا میں کوئی آئی سرجن ہاں، یہ تو کوئی میں آئی سرجن ہاں، میں کو آپریٹ کر رہا، میرے کو لیزر مشینہ نے کہ جیدن میں تیری نظر ٹھیک کر دیاں گا، تیری بینائی واپس آ جائے گی. میں ڈاکٹر حکیم نہیں تے نالے پیدائشی انہیں آندی تے بینائی واپس نہیں آندی، تو میرے کول کی لینا ہے؟ نہیں نہیں، آقا علیہ السلام نے یہ نہیں فرمایا، کیونکہ حضور جانتے سن اللہ نے مینوں غیب دے خزانے عطا فرمائے نے. امام الانبیاء علیہ السلام نے فرمایا اچھا، فرمایا فَأَمَرَهُ، حکم دیتا کس چیز کا؟ فرمایا اَن يَتَوَدَّعَ فَيُحْسِنُ وُضُوءَهُ، فرمایا جا ٹر جا تے جا کے چنگی طرح وضو کری. کی کری؟ اچھے طریقے نال، انج نہیں کہ کتے ایڑیاں خشک رہ جان. جڑے وضو دے 4 فرائض نے کتے انہاں دے وچوں کوئی جگہ خشک رہ جائے پھر تو وضو نہیں ہوئے گا نا. فرمایا اچھے طریقے نال وضو کریں، اور فرمایا وَيُصَلِّي رَكَعَتَيْن، تے 2 نماز نفل ادا کریں. اس نو نماز حاجت بھی کیا جاندے. وَيَدْعُو بِهَذَا الدُّعَاء، نماز پڑھن تو بعد پھر اللہ دی بارگاہ چ اے دعا کری. وہ دعا کیڑی ہے؟ سننا اور پھر سمجھنا کہ اہل سنت و جماعت آقا انعام صلی اللہ علیہ وسلم دے وسیلے دے نال جو اللہ دی بارگاہ چ دعا کردے ہیں، حضور تے خود اپنے صحابہ نو یہ دعا تلقین پہ فرما دے نے. میرے دوستا تے بزرگاں غور کر دے جانا، حضرت عثمان بن حنیف کہندے نے وہ چلا گیا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے دعا کیڑی تلقین فرمائی. آقا علیہ السلام نے فرمایا اللہم انی اسألک و اتوجہ الیک بمحمد نبی الرحمہ. اے اللہ میں تیری بارگاہ دے اندر تیرے نبی رحمت محمد صلی اللہ علیہ وسلم دے وسیلے نال متوجہ ہو رہا ہاں. تیری بارگاہ دے اندر سونیا یا اللہ تیرے سونے نبی دے وسیلے نال متوجہ ہو رہا. عرض کردہ یا نبی کریم علیہ السلام نے فرمایا پھر جا کے کمی یا محمد انی قد توجہت بک الی ربی فی حاجتی. یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم. سوال پیدا ہوتا ہے، حضور سن اپنے کاسان نبوت تے انہوں نے 2 نفل پڑھے جا کے اپنے گھر جتنے بھی رہائش پذیر سن، حضور تے کول موجود نہیں سن. تے حضور کی تلقین فرما رہے نے جا کے کمی یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم. پتہ چلیا حضور قریب ہون یا دور ہون یا محمد کہنا اور پکارنا صحابہ کرام دی سنت کریمہ ہے. یا محمد انی قد توجہت بک الی ربی، اے محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے رب ول اے اللہ قد توجہ، اے نبی صلی اللہ علیہ وسلم اپنے رب ول تہاڈی توجہ چاہنا وا. سونے دعا پیا کرنا تے تساں بھی توجہ کریا جے، یعنی میری سفارش کریا جے. حاجتی حاضی لتقضا اللہم شفعہ فیا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر جا کے اس طرح کہیں کہ یا اللہ میرے حق دے اندر میرے نبی دی شفاعت نو قبول فرما لے، میرے نبی دی شفاعت نو قبول فرما لے. یعنی حضور علیہ السلام نے تو خود فرمایا کہ میرے وسیلے میں دعا کر. اور پھر اسی طریقے حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول کچھ لوگ آ گئے، اماں جی بارش نہیں آ رہی، قحط ہو گئے. تے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ نے نہیں فرمایا جاؤ جا کے دعا کرو، حالانکہ بالکل دعا کرنا درست ہے. فرمایا اچھا بارش نہیں آ رہی، جاؤ میرے سر دے تاج امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جس حجرہ مبارکہ دے اندر تشریف فرمان ہے نا، آپ دی مزار مبارک ہے، قبر انور ہے. فرمایا اس دی چھت دے کولوں تھوڑا جہا پردہ کھول دیو، 2-4 ٹیلاں کٹ دیو. مثال دے رہے ہاں کی مطلب بھئی قبر مصطفیٰ نو آسمان دیکھ لوے.
آسمان قبر مصطفیٰ دا دیدار کرے. صحابہ کہندے نے او سا چھت تھوڑی جی کھولی، یعنی روشنی آسمان دی قبر مصطفیٰ تے پئی، بس پین دی دیر سی، اینی بارش آئی کہ سبزہ ہی سبزہ ہو گیا. دارمی شریف دے اندر حدیث پاک کہ سبزہ ہی سبزہ ہو گیا. اور فرماندے نے ساڈے اونٹ ایڈے موٹے تازے ہوئے، فرماندے نے کہ اس طرح معلوم ہوندا سی شاید چربی دی وجہ تو پھٹن لگے نے. بارش کس دے وسیلے دے نال آئی؟ قبر مصطفیٰ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دے مزار دی برکت دے نال. تو وابتغوا الیہ الوسیلہ، نماز، روزہ، حج، زکوٰۃ، یہ بھی وسیلہ نے. اور اگر کوئی آقا نعمت صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود و سلام پڑھ کے اللہ دی بارگاہ دعا کر دے، اللہ بدرجہ اولا دعا کو قبول فرمائے.